سن ذرا میرے نبی دا پیار مزدور نال، سن ذرا میرے نبی دی محبت مزدور نال۔ جنگ تبوک دا واقعہ اینا، اللہ دے پاک پیغمبر جنگ تبوک تو واپس آندے پینے نا، صحابہ میرے نبی دا استقبال فرماندے پینے نا۔ اللہ اکبر۔ انہاں صحابہ دی اندر حضرت سعد انصاری رضی اللہ تعالی عنہ نے بھی اینج کر کے جناب میرے نبی دا استقبال کیتا ہے۔ اگے بڑھ کے میرے نبی نال سلام لئیے نا، تو جدوں سلام لئیے نا حضرت سعد دے ہاتھ سخت میرے نبی نو نظر آئے نے، ہتھاں تے چھالے بڑے میرے نبی نو نظر آئے نے۔ میرے پیغمبر فرماندے نے سعد کی گل تیرے ہاتھ بڑے سخت نے، کی گل تیرے ہتھاں تے چھالے بڑے نظر آندے پینے نا۔ تے حضرت سعد انصاری رضی اللہ تعالی عنہ عرضہ کردے نے سونے کی کرا مالی حیثیت کوئی اتنی زیادہ نہیں، تو سونے اینج کر کے میں اپنے بیوی بچیاں دے رزق دی تلاش واسطے محنت مزدوریاں کرنا، سونے اپنے والدین دی ضروریات نو پورا کرنے واسطے، سونے اینج کر کے پتھرہ نو توڑنا، سونے گرمی دی شدت اندر محنت مزدوریاں کرنا، پھر چند درہم تے دینار کما کر کے میں گھر اندر لے کے آندا۔ میرے پیغمبر دیاں کھنڈول پیاں حضرت سعد انصاری، اوہ ویخنا میرے پیغمبر دا مزدور نال محبت، اوہ ویخنا میرے پیغمبر دی مزدور نال جناب والا شفقت۔ اللہ دے پاک پیغمبر نے اینج کر کے جناب حضرت سعد انصاری دے حدیث دے الفاظ اینج میرے نبی نے ہتھانوں پکڑ لیا ہے اور میرے پیغمبر نے بوسہ دیتا ہے نا حضرت سعد انصاری دے ہتھانوں۔ ایتھے میں ایک گال کردہ جاوام اللہ اللہ۔ حضرت ابو بکر میرے نبی دے ہتھاں نوں بوسہ دے وے، حضرت عمر میرے نبی دے ہتھاں نوں بوسہ دے وے، حضرت عثمان میرے نبی دے ہتھاں نوں بوسہ دے وے، حضرت علی المرتضی میرے پیغمبر دے ہتھاں نوں بوسہ دے وے، حضرت بلال تھی ابو ہریرہ میرے نبی دے ہتھاں نوں بوسہ دے وے۔ مگر مزدور دا مقام اتنا زیادہ، مزدور دی شان اتنی زیادہ، مزدور نال میرے نبی نوں محبت اتنی زیادہ، حضرت سعد بوسہ نہیں دین دے بے، بلکہ میرے نبی حضرت سعد دیاں تلیاں ہتھاں دیاں چوم دے بے نے، اور میرے نبی نے فرمایا سعد اللہ تیرے راضی ہو جائے اپنے بیوی بچیاں دی ضرورت نو پورا کرنے واسطے، اپنے ماں باپ دی ضرورت نو پورا کرنے واسطے ہے جناب محنت مزدوریاں کرنا ہے، اللہ تیرے تے آسمانہ تے راضی ہے۔ اور نال میرے پیغمبر نے فرمایا گل سن سعد، کل قیامت دا دیاڑا ہوئے گا، اللہ تینوں بڑی شان دے گا، اللہ بڑا مقام دے گا۔ اور نال اگلی گل میرے نبی نے بیان فرمایا جڑا مزدور ہے نا مزدوری بھی کر دے، نمازاں بھی پڑھ دے، مزدوری بھی کر دے، اللہ دا حق بھی ادا کر دے۔ فرمایا رات نو عشاء پڑھ کے جدوں اپنی چار پائی تے لیٹ دے، تھکیا ٹوٹیا وجود لے کے لیٹ دے نا، اللہ اللہ ہے جا آرام کر دے نا، نیند آ جاندی ہے نا۔ فرمایا او دے ایک ایک سانس تے اللہ نیکیاں لکھ دینے، ملائکہ نو فرما دینے میرے ملائکہ اے دے ایک ایک سانس تے نیکیاں لکھیاں جان، نیکیاں درج کیتیاں جان۔ ویخنا میرے پیغمبر نو کتنا پیار مزدور نال، اور میرا نبی مزدورہ نال محبت کرے، تم مزدورہ نال نفرتہ کرے۔ میرا پیغمبر مزدوران دے ہاتھ چوم دا پیا ہے تے تم مزدوران دے خون چوس دا پیا ہے۔ میرا نبی مزدوران دے نال جناب والا شفقتاں کردہ پیا ہے تے تم مزدوران دا حق کھا کے کہنا ہے مزدور ڈے منانا چاہیے ہے، تم مزدوران دا حق کھا کے کہنا ہے جناب یکم مئی تے مزدور ڈے منانا چاہیے ہے، یکم مئی تے مزدور ڈے دی چھٹی اڑی چاہیے۔ نانا جیڑے محبت کرنے والے نے وہ مزدوران نال جب پیار کر دینے تو کوئی نہیں محبت کردہ مزدوران نال۔